السلام علیکم، بھلیکھا ٹی وی دے نال میں ہاں اعظم توقیر۔ ناظرین، اج کل اک سٹوری سوشل میڈیا دے اُتے بڑی وائرل اے، اوہدے تے بہت زیادہ پروگرام ہو رہے نیں اور اوہ سٹوری اے اداکارہ حمیرا اصغر دی۔ حمیرا اصغر کیویں مری؟ کیا اوہ طبعی موت موئی اے، قتل ہوئی اے؟ معاملات کی نیں؟ بظاہر تے انج لگدا اے کہ ایہہ بڑا سدھا سدھا معاملہ اے کہ اوہ اپنے فلیٹ دے وچ مر گئی اے تے کسے پتہ نہیں لیا تے اوہدی لاش گل سڑ گئی اے، لیکن ایہہ معاملہ ایڈا سدھا ہے نہیں جڈا ایہنوں سدھا لیا جا رہیا۔ اور ہن اک اک دن گزرن دے نال نویں نویں انکشافات جیہڑے نیں اوہ سامنے آ رہے نیں۔ اور جیہدا سب توں خوفناک قسم دے انکشافات نیں، اوہناں چ ایہہ وے کہ حمیرا مری نہیں، بلکہ حمیرا نوں قتل کیتا گیا اے اور قتل کیتا اے اوہدے بوائے فرینڈ نے۔ ایہہ ساری سٹوری مختلف حوالیاں نال ساڈے تک پہنچی، معلومات ساڈے تک پہنچی۔ اس توں پہلے میں تھوڑا جیہا ایہدے بیک گراؤنڈ بارے دسدا جاواں کہ حمیرا اصغر جیہڑی اے اوہ لاہور دی رہن والی، فیروزپور روڈ دے اُتے اوہدا گھر ہیگا اے اور این سی اے دی اوہ پڑھی ہوئی اے۔ اوتھے ہی اوہنے اداکاری ول اوہدا رجحان سی، اوہنے اداکاری دی وی تربیت لئی اور انتہائی ٹیلنٹڈ قسم دی بچی سی۔ اچھا، ایتھے اوہ لاہور دے وچ تھیٹر وچ کم کردی رہی۔ تھیٹر توں بعد اوہنے فیل کیتا، بلکہ اک انٹرویو وچ اوہنے دسیا وی کہ لاہور بڑا سست جیہا شہر اے، اس واسطے اوہ کراچی موو کر گئی۔ اچھا، ایہدے وچ وی کئی کہانیاں نیں۔ اک کہانی ایہہ وے کہ اوہدے والدین جیہڑے نیں، اوہناں اوہدے توں تعلق قطع کر لیا سی صرف اداکاری دی وجہ توں، لیکن اوہدی بھابی جیہڑی اے، اوہدے مطابق ایہہ وے کہ اوہ ہن وی اپنے گھر آؤندی جاندی سی، والدہ نال آ کے ملدی سی، اوہدے کول ہی آ کے رہندی سی اور والدہ نوں مہینے دا اوہ خرچہ وی بھیجدی سی۔ ایہہ سارے معاملات جیہڑے نیں اس طرح دے سمجھ چ آؤندے پئے نیں۔ حمیرا اصغر اداکارہ تے ہے سی، اوہ لکھدی وی سی، یعنی فلم دی سٹوری لکھدی۔ اک فلم دے وچ اوہنے کم وی کیتا، لو گرو اس فلم دا ناں اے، اوہدے وچ اوہنے کم کیتا، لیکن جدوں ڈبنگ دا وقت آیا تے اودوں اوہدا رابطہ ختم ہو چکیا سی، اوہدا واٹس ایپ بند سی، اوہدے نمبر وغیرہ بند سن۔ اک ہور ایکٹیویٹی میں ویکھی اے، اوہ خصوصی بچیاں دے سکولاں جاندی سی اور خصوصی بچیاں نال سارا سارا دن گزاردی سی۔ ایہدا مطلب اے بڑی درد دل رکھن والی لڑکی سی۔ ہوندا کی اے جناب عالی، جدوں کراچی چلی جاندی اے، اوتھے دیاں روشنیاں چوں اس طرح دا، اوتھے دی بھیڑ دے وچ اینا کو گم ہو جاندی اے اپنے کم وچ اور اپنے معاملات دے وچ۔ اوہ گم ہو جاندی اے، اپنا کم کردی رہندی اے، لاہور آؤندی اے 10 دن واسطے، 20 دن واسطے، فیر چلی جاندی اے، کردی رہندی اے۔ اک سٹوری ایہہ وے جناب عالی کہ حمیرا اصغر جیہڑی ہے وے، اوہدا تعلق بندا اے اوتھے ڈاکٹر سیرم سجاد ناں دا اک بندہ اے، اوہدے نال اوہدا تعلق بندا اے، اوہ اوہدا بوائے فرینڈ اے، یعنی اوہ آپس وچ تعلقات وچ سن۔ تے دسیا جاندا اے کہ میرپور خاص دے وچ اک فارم ہاؤس اے، اوتھے جا کے پارٹیاں ہوندیاں سن، شراب وی چلدی سی، آئس وی چلدی سی اور اوہنوں وی پیائی جاندی سی۔ اک سٹوری ایہہ وی دسی گئی اے کہ اوہدے نال اوہ ڈاکٹر سیرم صاحب جیہڑے ہیگے نیں، اوہناں دا والد جیہڑا اے نشے دی حالت وچ، اوہنے وی اوہدے نال زیادتی کیتی اور اوتھے مختلف قسم دیاں اوہدیاں برہنہ ویڈیوز وغیرہ جیہڑیاں نیں اوہ وی بنا لئیاں گئیاں۔ ایہہ ساریاں کہانیاں مختلف حوالیاں نال کٹھیاں ہوندیاں جا رہیاں نیں۔ اچھا، ہن میری جیہڑی حیرانی والی گل اے نا، سب توں پہلی گل ایہہ وے کہ اک کڑی اک فلیٹ چ مر جاندی اے، اوہنوں اٹیک ہوندا اے تاں، یا کوئی اوہ نشہ کردی اے اور اوور ڈوز ہو کے اوہ ڈگ جاندی اے، مر جاندی اے تاں، ایہہ تے اک چھوٹا جیہا کم اے کسے دے مرن دے حوالے نال، کیونکہ انسان کوئی چیز نہیں اے، اک سیکنڈ the کم اے، تھلے والا ساہ تھلے تے اُتے دا اُتے رہ گیا تے کم ختم ہو گیا۔ لیکن اس توں اگلی کہانی جیہڑی اے اوہ بہت سارے سوالات چھڈدی پئی اے۔ سب توں پہلے جیہڑا اوہنے فلیٹ لیا سی، اس فلیٹ دے مالک نال اوہدا جھگڑا چل رہیا سی پولیس دے مطابق کہ اوہ اوہنوں رینٹ رونٹ نہیں سی دیندی پئی اور اس طرح دے معاملات چل رہے سن اور فلیٹ مالک جیہڑا اے اوہ عدالت تے جا پہنچیا ہویا سی۔ اور ہن جدوں اوہدی ڈیڈ باڈی برآمد ہوئی اے، اودوں وی ایہہ ہویا کہ عدالتی بیلف آیا وے، اوہ واگزار کران واسطے اپنا فلیٹ تے اگوں اوہدی ڈیڈ باڈی ملی اے۔ اک چیز تے ایہہ وے کہ مالک جیہڑا ہے وے، اوہ پہلے ستا رہیا وے، 11 مہینے ہو گئے نیں، اوہدا نمبر بند اے۔ تے اوہنے کیا کسے کولوں کرایہ پچھیا؟ آخر مالک مکان سی، مالک فلیٹ سی، اوہدے کولوں کرایہ تے اوہنے لینا ہی سی، لیکن ایہدا مطلب اے اوہ نہیں آیا۔ جے اوہ نہیں آیا تے کیوں نہیں آیا؟ 1 مہینہ نہیں، 2 مہینے نہیں، 3 مہینے نہیں، اگر 3 مہینے اوہدا فلیٹ بند سی اور اوہ رابطے چ نہیں سی تے اوہنوں اودوں ہی پولیس نوں رابطہ کرنا چاہیدا سی کہ ایہہ میری کرایہ دار ہیگی اے کڑی اور ایہدا نمبر بند اے، ایہدا واٹس ایپ بند اے، ایہدا فلیٹ بند اے، مینوں اوہ مل نہیں رہی، لہٰذا ایہہ میرا جیہڑا فلیٹ اے ایہنوں آ کے کھلوایا جائے تاں جے کل نوں میرے تے کوئی اوہ الزام نہ لا سکے کہ میریاں تے ایہہ چیزاں پئیاں سن۔ ایہہ نہیں ہویا، 11 مہینے لنگھ گئے نیں۔ اک چیز۔ اچھا، دوجی گل ایہہ وے کہ اینی دیر کسے the number بند روے، والد تے چلو من لیا جی، اوہنے تعلق ختم کر لیا سی کہ اوہ فرمانبردار نہیں نکلی، اوہ اداکاری کرن لگ پئی اے، ایہہ اوہ۔ باقی لوکاں نال، والدہ نال اوہ رابطے چ سی، بھابی نال رابطے چ سی، اور جیہڑی فلم انڈسٹری اے جیہدے وچ اوہ کم کر رہی سی، اوہناں ساریاں نال اوہ رابطے چ سی۔ 11 مہینے توں اوہدا نمبر بند اے اور کسے بندے پرسو نہیں کیتا، کسے بندے چیک نہیں کیتا کہ اوہ 11 مہینیاں دی کتھے وے۔ ایہہ بڑی حیرت والی گل اے۔ ایہہ جیہڑی صرف اینی ہی گل نوں اگر لے لئیے تے کئی سوالات جیہڑے نیں ایہدے توں جنم لیندے نیں کہ آخر 11 مہینے اوہدے دوستاں، اوہدے بوائے فرینڈ، اوہدے قریبی تعلقات والے جیہڑے لوک نیں، اوہدیاں سہیلیاں وی ہون گیاں، کسے نے رابطہ نہیں کیتا، کسے نے پڑچول نہیں کیتی کہ حمیرا اصغر تے کی بیتی اے اور اوہ کتھے چلی گئی اے۔ اچھا، اک چیز تے ایہہ وے، ساڈے وسیب دے وچ، ساڈے ملک دے وچ خاص کر کے، کہ اسی یورپ جیہڑا ہے وے، اوہنوں کاپی کرن دی بڑی کوشش کرنے آں، خاص کر کے منفی حوالے نال۔ مثال دے طور تے ساڈے بچے اوتھوں دے وسیب نوں، یورپ دے وسیب نوں ویکھ کے کہ اسی وی انڈیپینڈنٹ ہونا چاہنے آں۔ جدوں بچہ تھوڑا جیہا جوان ہوندا اے تے اوہناں دی کوشش ہوندی اے کہ مینوں ہن کسے دی کوئی نہ والدین دی ضرورت اے، نہ بھیناں بھراواں دی، نہ رشتے داراں دی، میں الگ ہوواں اور اپنی مرضی دی زندگی گزاراں۔ بھئی، اپنی مرضی دی زندگی گزارو، لیکن ایہدا ایہہ مقصد تھوڑا ہی ہیگا کہ تسی اپنے رشتے چھڈ دیو، تسی اپنے تعلقات جیہڑے نیں پرانے ختم کر کے تے نویں بنانا شروع کر دیو۔ اور ایہی بیماری جیہڑی اے چلدی چلدی آ گئی کہ ساڈے ملک وچ وی اولڈ ہومز بن چکے نیں کہ لوک اپنیاں جنتاں نوں اولڈ ہوم دے وچ چھڈ کے تے آپ ٹر جاندے نیں۔ بے غیرت قسم دے اوہ لوک نیں۔ میں خود حیران ہوناں واں اس گل توں کہ یار، والدین جنہاں نے تہانوں جمیا، پالیا، وڈیاں کیتا، پڑھایا لکھایا، شادیاں کیتیاں، کاروبار بنا کے دتے، نوکریاں لے کے دتیاں، جدوں اوہناں نوں تہاڈی ضرورت اے تے تسی اوہناں نوں اولڈ ہوم چھڈ کے تے آپ اپنی دنیا چ مست ہو جاندے او۔ اجے پچھلے دناں چ اداکارہ عائشہ نال کی ہویا؟ جیہڑی مری وچاری کنے دن مری رہی تے اپنے اس گھر دے وچ پئی رہی اے تے ڈیڈ باڈی چوں سمیل آئی اے تے لوکاں نوں پتہ لگیا اے اور اوہدی اولاد دے بارے پتہ لگیا کہ اوہناں دے اسلام آباد دے وچ بنگلے نیں اور فارم ہاؤس نیں تے آپ اوہنے تنہائی دی موت جیہڑی اے اوہ وچاری مر گئی۔ خیر، گل ہو رہی سی حمیرا اصغر دی تے اوہدی موت دی۔ اچھا، دسیا ایہہ گیا جناب عالی کہ اوہدا اک بوائے فرینڈ سی، ڈاکٹر سیرم سجاد اوہدا ناں اے، اوہدے نال اوہ تعلقات وچ سی اور اوہ ہی ایہدے قتل دا ذمہ وار اے۔ قتل اوہنے کیویں کیتا؟ اچھا، اک ہور بڑی حیران کن گل ایہدے وچ سامنے آئی اے۔ اک اوہدی دوست ہیگی اے جناب عالی، کوئی سیدہ کائنات، اوہنے پولیس نوں درخواست دتی اے اس حوالے نال کہ ایہہ جیہڑا ڈاکٹر سیرم سجاد اے، ایہہ 2 ورھیاں توں اوہدے نال تعلقات وچ سی اور ایہنے ہی اوہنوں قتل کیتا اے، ایہہ ہی اوہنوں میرپور خاص فارم ہاؤس وچ لے کے جاندا سی۔ اچھا، فیر اک ہور شہری اے، اوہنے عدالت نال رجوع کیتا اے کہ حمیرا دی موت جیہڑی اے اوہ طبعی نہیں سگوں قتل اے۔ ایہہ گل وی بڑی حیران کن اے۔ اس واسطے فیملی دے کسے بندے اوہدے FIR واسطے درخواست نہیں دتی۔ ایون کہ اوہدے والد نے تے کہیا جی کہ اسی ڈیڈ باڈی وی لین نہیں آنا، اوتھے کتے ایہنوں دفنا دفنو دیو۔ تو اوہدیاں سہیلیاں یا اوہدے دوست جیہڑے نیں، اوہ درخواستاں دیندے پھردے نیں۔ خیر، اجے اس کہانی دے وچ کئی موڑ آنے نیں۔ تھوڑے جیہے دن ہور گزرن گے۔ پولیس اپنا کم کر رہی اے، تفتیشی ادارے اپنا کم کر رہے نیں۔ ایہدے وچ بڑے ڈھیر سارے لوک ملن گے۔ ایہہ کوئی سادہ جیہی موت نہیں اے، لیکن تکلیف دہ ایہہ گل اے کہ اک بندہ ہسدا وسدا، جیویں کہ حمیرا اصغر نوں تسی ویکھ رہے او، کڈی خوبصورت کڑی اے، کڈی ٹیلنٹڈ اے، پڑھی لکھی اے، NCA دی پڑھی ہوئی اے اور کئی خوبیاں نیں اوہدے وچ، لیکن انجام کی اے کہ اس چکا چوندھ جیہڑی اے، ایہہ چار دن دی چاننی فیر اندھیری رات اے والی گل ہیگی اے کہ اس چکا چوندھ دے وچ اوہ کنی تنہائی دا شکار سی۔ بظاہر فلمی دنیا، فلمی ستارے، ہیروئنز، ہیروئن اور ہیرو، اس دنیا دے وچ رہنا جتھے دولت دی وی ریل پیل اے، جتھے عیاشی دی زندگی وی ہے وے، لیکن اس دے باوجود تنہائی دی تے لاوارثی دی موت، ایہہ کئی سوالات وی چھڈدی اے اور نوجوان نسل واسطے اک بڑا وڈا سنیہا اے، اک بڑا وڈا پیغام اے کہ والدین دے نال رہوو، والدین نوں چھڈ کے کسے پاسے نہ جاؤ، اوہناں نوں تہاڈی ضرورت اے۔ تسی جے جوان ہو گئے او تے ایہدا مطلب ایہہ ہرگز نہیں کہ والدین نوں اک پاسے سٹو اور اپنیاں مرضیاں کرو۔ کرو جو تسی کرنا چاہندے او، جو بننا چاہندے او بنو، لیکن ایہہ رشتیاں دے نال رہ کے وی سارا کجھ ہو سکدا وے۔ ایہدی واسطے ضروری نہیں کہ تسی الگ تھلگ ہو جاؤ تے فلیٹاں دے وچ تہاڈی موت آوے، نہ تہانوں قبر نصیب ہووے، نہ تہانوں کفن نصیب ہووے۔